دل نہ کسی کا کبھی دکھا. بسم الله الرحمن الرحيم. قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. مخلوق ہدایت اور اصلاح پارا رب العزت سخا بہترین نسخہ بہترین شے قرآن بہترین پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اغیر مخلوق للاولیدو خاتم الانبیاء کا اور بہتر کتاب دروش ہدایت اور مخلوق اصلاح اغیر والاول کا پدی کتاب کے دا انسان دا صفا کولو او مخ کے او جن راتن کے دے داغے دا فلاح دا بے بودہ دا نجات لار دا او پشرت دے کہ انسان پدی دنیا کے اخپلزان پاک کی دا اغ جرائم ہونا چی پا سبب داغے انسان جہنم تپریوزی نو قرآن کے یو بیان دے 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 چی دا مقصد سے سشے دے آکم شہر کے اصل مقصد دے انسان پہ نجات ہوئی دویم دے بیان دے کیا کم سیزن دی چارا مقصد خرابی اپا خلق کو گڑبڑتیا اشتبارہ ہو دی جو قرآن کے دے دو مضمون زیاد بیان دے مقصد ذکر کول او داغے طریقے او دا مقصد دروانو لو دا خرابو لو اسباب چپاغے سر شیطان دا شیطان میں گرکار کئی پدے چند صورتوں کے دے بیان کئی چہ دا مقصد خرابول طریقے یو دا دی چہ کم سرے بیان کئی دا مخالفین دا غب بدنامیوں کی دا غب عیب دا غب نقصان خلقوتا پیش کی صورت حمص کے دے بیانو چہ حق پرس باندے دا غب لگول بدنامول او پاغ خبر جوڑول دا دا ار جہنم تیارے دے چہ دا اغور پشان دستنو دے دور تیز دے او دا سرے چہ حق پرس پدنامی نو دا انجام باغ رہتا ورسی دا حق پرس پدنامو لما وجہ دائی چہ دا دے کم بیان کئی چہ دا خلق تو نرسی ویلن لکل حمدتن تبائی دا او جہنم دے ہر اغائب جو لڑا چیب لٹائی آغا خندا کئی حق پرست پورے دا لنبائی وصللا لنبائی حربلا چی حق پرست پدنام کئی چی دی خبر خلقو آنوی فرعون تو چی موسیٰ علیہ السلام را گئے او موسیٰ علیہ السلام اغا اصل مسئلہ اللہ دی اوالی دی توحید بیان کلا نو فرعون فورا دی موسیٰ علیہ السلام دی بدنامولو بیان شروع کر تو دے بیان کے جکم تقریر کئی فرعون نو سو خبر قوم تا پیش کئی انی اخافو ان یبدل دینکم ما سرعیر دا سرعیر آگے دین دا لروانی آستا سر پلاغ نکر دین چرے اگر دا لروانی انی اخافو ان یبدل دینکم یریگم دین دا لروانی آو دیم خبر پی جڑی او ان یظہرہ فی الارض الفساد دا او دا سرے شر شدت جوڑی تاس بجنگ رکھتے گئی فرعون دا دیر پارا کولا چی خلق دا خبری تا غوکی نی دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی اللہ مبعوث کا نو ابو جال او دے خلقو لنبی تقریر چی دا حضرت خلاف کرو نو پا لنبی تقریر کے دا بدنام لگوئے وا یا محمدو انکا تصبو آلہتنا محمد رسول اللہ راہ ہے اگورا زمان ذمہ داران چی دی زمان حاجت روا چی دی نداغی عزت اخلی سب عزت اغسطل دے زمان عزت اخلی دے دمیشن دار ہے چی دا حق پرست عزت اخلی دا یو
فرعون زمانے نران دے ہر باطل پرس دا حربہ استعمال کری دا کہ حق پرس پر نامول اور دا دے کامیابی گنی چلے بدنام کو چی خلق تا تقریر تا بیان تا غوکنے کی دی ہر زمانے چلا شوی دی من تا وی زیارتون نمانی خیرات صدقات نمانی شفاعت نمانی کرامت نمانی دا دے زمانے کی عمر ہونا دا مخالفین ہو ادا اللہ دا دشمنان دا حربہ دا منگ آئی آئی یو شی حیثیت دو دی یو درست ادویم غلط ٹوپا کولے یو طریقہ درست اور اخکار پہ کھے دیم چیر سرے پہ اولے داوشترم دو طریقی دی یو صحیح بل غلط مجھ کے یو صحیح طریقہ دا کہ دا مجھ شرائط موجود بھی مخ قبلے دے جانے پاکی پا پاک زائی ادویم غلط طریقہ دا کہ مخ تے نرخاتہ تی ندا کے مخ لو کھاتے تھے ندا مجھ دے داریں گے دا ڈوڑائے اور کور دو طریقے جی یو طریقہ کہ غریب موڑ کم کیا اللہ رضا شی اب دے میں طریقہ کہ زار پہ کیوں آجے جی مڑے کم دا آرشی دو طریقے جی ہر مخالف فرق نہ کئی اگر گڑبڑ شیخ منگوائی زیارت تل دو قسم جی یو مطابق تے شری دی اگر سنت دی دل غواری ادیم خلاف دے شری دی اگر ناروا دی منگ اگر ناروا منی کو اگر رواو تا ترغیب ورکو چی داو کن زیارت تا تل سنت طریقہ چی آل تلار شا اگر تا دعاو کا ادا غزان عبرت اخلا ناروا طریقہ چی دا اگر امداد غوارا حاجت روای اگرنا ذمہ دار اگرنا دا ناروا طریقہ دا منگ اگر ناروا طریقہ منی کو دا یہ خیرات دو طریقے دی یو اغرا چی پا قانون دے شری مال حلال وی دے بالغ وی وقت خاص مقرر نی او دا اللہ در زیادہ پا رہے ہیں اور کے دیم طریقہ خیرات خوکے و مطابق دے شری نی نگا خیرات نہ دے پا خیرات کے دا شرط مطابق دے شری دی چی تے خلاف دے شری کے دے یتیم مال خرے وقت والا مقرر کے جمعیش پا سلویختی کالش پا دا شریعت کی نشتے دا حضرت منی کری دی نمون دا غم ناجائز منی کم حدیث کے راضی دا اختار فرزوا یو سرے راق نفر کول پید گا کے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا مرتونی سو عرائف کر پیدا سکے ویموس کم حضرت علی و تاوی لس کالا حضرت تشریف راوڑے دے ایگا کے نفر ندی کری اگر تنہانا عن الصلاة عالی تما دے مجھ نمانے کے حضرت علی و تاوی دا مجھ نمانے مجھ خواہ گئی چھے پترکی دے پیغمبری چھے پیغمبر ایگا کے نفر ندی کری انتسن کے دا مجھ دے مجھ نمانے ابو بردہ ابن نیار مشہور صحابی رے دلو اختار غزوہ نبی علیہ السلام تقریر کو کہ من با اول موز کو ادموز نباد با بیا قربانی کو حضرت ابو بردہ ادھر بخاری کے راہی سو ظاہر ہے نور کتاب لکم دے اور تیرے حضرت نن لا اختار غزوہ دو خوش آلائے اور میں شمان جڑل گاولیان میں نحرو نما گڑ علال کا ادموز براتو نمک کے چیدہی مرائی اخری روڑائی اخری گاؤنڈیال میں مارے شی نبی علیہ السلام شاعت و کشاعت و لحمن ستا پیسو پیسو دے ونڈائے دے قربانی نہ دا تو بیا قربانی کے دا قربانہ وقت دے موز نفس دے او تا چی مخی علال کو ناغا پیسو دا قربانہ نہ دے اگر تا وقی کری دی ونڈائے دے کری دا تو بیا قربانی کے ناغا کو پیسو علال کرے ہو خیرات کرے ہو خود طریقہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم پکنوا دارنگی دعا عبادت دے دا اللہ نے پکار دے خود پدے عبادت کے ذان نے بس شے پکنک دے پیغمبر کے سنگ کرے دا نوشن دے کے پاغ الفاظ دے کے جکم پیغمبر صلی اللہ علیہ وسلم نقل دی کہ پاغ الفاظ نی پاغ طریقہ نی دا دعا ندا دا اٹوکی دی دا تپی چار بیٹے وائی لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا کرے دا لیکن سنت نفس گھول لے ندا کرے تو چھ گھون لا چاہے نو دا دعا نلا دا کو ٹوکی دی منگ دا ٹوکو نا خلق منی کن دا منگو تا دعا ہوئی نا زان لا دعا کو روکتے کن
بعد خلق کوئی دعا نہ منی کہ من دعا نہ منی کہ من ٹوکو نہ منی کہ منہ دیو کہ اس ٹوکے سے لگے راغون شی پیغمبر راغون کڑی دی چتے کے دانے یہ پا حدیث کے گن مثالوں نے دی کہ پہ عبادت کے شکل الفاظ دا پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم نین وغب عبادت نہ دے. بخاری کے دو رائے حدیث راجی کتاب الدعوات تا بخاری کے ادان کے باب الوضو کے صحابی ہوئے نبی علیہ السلام تا ما تا دعا ہو خیا نبی علیہ السلام اور تا دعا ہو خیلا پائی کے دا الفاظ ہوں کہ او آیا آمن تو بے نبی گل لذی ارسل تا ایمان العالم ستا پا نبی تا تار آرے گرے دے نور کی وہ بھی کتاب گل لذی تا ستا بھی کتاب العالم اگتا دعا دا رہا کہ حضرت دعا ختم کا نو صحابی تا یو آورو دعا اگر چھے دعا رو رہا بینی اگر الفاظ ہوئے چھے سنگ حضرت خیل ہوا تھا خدا یو لفظ بدل کر آمن تو بے رسول کر لگی ارسل تھا دے نبی پہ دائے رسول ہوئے نبی علیہ السلام مرتا ہے اللہ دا دعا نہ رہا ما جی کم لفظ رہا لگا ہوا ہے نبی و رسول کی یوم آنہ رہا خدا حضرت تو خلینا نبی لفظ ہوتے ہو ویتا رسول ہوئے ہوئے نو حضرت اغلط کر زمان دے مذہب مشہور فقیر عالم عینی لکی دے دے دلان دے چکہ دعا کے لفظ دا پیغمبر نی نگا دعا ندا دا یہ درود کی دا پیغمبر لفظ چی دا تا پوسیو کو چی اسرے بانگ پوسی بانگ نمک کے الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وی دا پیغمبر ویلی جی کویلی جی منتے کتاب پیو خواہ امتیسن ہوا ہے بیا اتد موسکی موایا چی عبدو رسولو الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وی بیا صدا الفاظ وایا کرنے چی زان انما الدین اتباع دین تابداری دا پیغمبر پوینا کے پشکل کے پوخ کے آر سکے چرند جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نی مگر رنگ نہ دے مبتدعین مخالفین رنگ غلط پیش کی منگوائی خیرات شتے اسقاط شتے خو پشرت دے چاگر غنیوی ادب عالق بھی